اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم سيد الشهداء عند الله يوم القيامة حمزة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم درود شریف سب پچھلے جمعے اج دو عنوان دا تساں دوستاں دے سامنے میں اعلان کیتا سی امام الشہداء سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت اور آپ دے المناک شہادت دے واقعات دا تفصیلی تذکرہ اس اعلان اور وعدے دے مطابق آج دا خطبہ انشاءاللہ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے موضوع تے عنوان تے عرض کرنے دی کوشش کروں گا. اللہ تعالیٰ مینوں بیان کرنے دی شرح صدر نال توفیق عطا فرمائے. چونکہ موضوع بالکل نیا دے اور اس انداز دے نال ایدی تفصیل شاید اس تو پہلے تسا دوستاں دے سامنے میں بھی بیان نہ کیتی ہوئے. اس واسطے ذرا توجہ دے نال اس مسئلے تے سماعت فرما کے غور فرمانا کہ شہداء دے اندر سب تو زیادہ معزز اور محترم اور سب تو زیادہ اللہ دے دربار دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت سی. امیر حمزہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے چچا سن. نسب اور حسب دے اعتبار نال نہایت محترم نہایت عظیم انسان اور بہادری سخاوت اور دلیری دے اعتبار نال پورے عرب دے اندر آپ نو اللہ تعالی نے ایک عظیم نمایاں مقام عطا فرمایا سی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو تلوار لے کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو شہید کرن واسطے آندن تو اس وقت جس مرد جری دی آواز فضا دے اندر گونجی سی اور یہ کہہ کے صحابہ نو مطمئن کیتا کہ عمر نو میرے وال آن دیو، اگر اچھی نیت نہ لائے گا تو اچھا پھل پائے گا، ورنہ او دی تلوار ہوئے گی تے حمزہ دا ہاتھ ہوئے گا تے عمر دی گردن ہوئے گی. گویا کہ
بہادری دے اندر، شجاعت دے اندر، دلیری دے اندر، جرت دے اندر صحابہ کرام نو جڑا اعزازی اور حقیقی منصب اللہ تعالی نے عطا فرمایا ہے کہ اشداء علی الکفار، او دا صحیح نقشہ اور صحیح تصویر حضرت امیر حمزہ دی ذات گرامی سے۔ بدر دے صحابہ کرام دے متعلق میں کئی دفعہ تواڈے سامنے عرض کیتا ہے کہ بدری صحابہ اللہ تعالی دی اس دھرتی تے اپنے مقام تے منصب دے اعتبار نال اتنے اچے سن کہ انہاں دے جنتی ہون واسطے اتنا ہی کافی ہے کہ انہاں نے جنگ بدر دے اندر شرکت کی تھی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بدر دے نہ صرف ممتاز بہادر صحابہ دے اندر آپ کا اس میں گرامی آندا ہے، بلکہ جبیر ابن مطعم جیڑا مکے دا بہت سارا وردہ مالدار اور بڑا سردار سمجھا جاندہ سی، او دے چچے نو بدر دے اندر تحت کر کے پھر نار مسکر کرنے کا شرف حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حاصل ہے۔ اسی طرح ہندا دا والد عتبہ جنہوں اپنی بہادری تے اپنی دلیری تے اور اپنی جرت تے بڑا ناز سی، اور اس کا فیصلہ سی کہ اج بدر دی سرزمین تے محمد دی گردن ہوئے گی تو میری تلوار ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ لیکن امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں اس انداز دے نال جہنم رسید کیتا کہ عرش و فرش دے اندر آپ دی بہادری دیاں تماں پہ گئی۔ صحابہ کرام دے اس موضوع تے میں انشاءاللہ کبھی عرض کراں گا کہ صحابہ کرام اتنے بہادر سن، اتنے دلیر سن، اتنے جری سن کہ انہاں دی مثال حضرت آدم علیہ السلام دے صحابہ تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام دے دور تک آن والے انساناں چ کتے بھی نہیں ملتی۔ اللہ نے اس قدر بے مثال بہادر تے جرت مند انہاں نوں بنایا سی۔ حضرت امیر حمزہ بدر دے انہاں کارنامیاں دی وجہ دے نال پورے عرباں دے اندر اور بالخصوص جنہاں لوگاں دے رشتہ دار قتل ہوئے سن انہاں دے اندر انہاں دی اکھ دا شہتیر بن گئے سن، اور انہاں دی اس زندگی دا جس زندگی نو وہ حرف آخر سمجھتے سن مکے والے، او دے اندر اضطراب دا باعث بن گئے سن، رکاوٹ دا باعث بن گئے سن۔ اس واسطے ہر فرد مکے دا یہ سمجھدا سی کہ جدوں تک مصطفیٰ دے نال والے دلیر آدمیاں دا صفایا نہیں کیتا جا سکتا، لات و عزا دا پرچم کائنات بلند نہیں ہو سکتا۔ جبیر ابن مطعم نے اپنے غلام بلا کے آخیا کہ اے واشی، تو میرا غلام ہے اور غلامی دی زندگی اتنی ذلت دی زندگی ہے، اتنی رسوائی دی زندگی ہے کہ اس غلامی دے تصور تو بھی انسان دے رونگٹے کھڑے ہوندے۔ اگر میرے چچے دے قاتل حمزہ نو تو قتل کرے، میں تینوں اس زندگی تو نجات دے داں گا، آزادی عطا کر داں گا، اور جس آدمی نو دنیا دے اندر آزادی مل جائے او دے نالوں بڑا او کائنات دے اندر خوش قسمتی او دی اور کوئی نہیں ہو سکتی۔ اسی طرح ہندا ابو سفیان دی بیوی، وہ بھی اپنی دلیری دے اعتبار نال
عورتاں دے اندر جس قسم دی جرأت اور دلیری ہوندی ہے اس نقطہ نظر نال بڑا ایک اس علاقے دے اندر اپنا مقام رکھدی سی، شہرت رکھدی سی. انہوں اس گل دا دکھ اور بڑا صدمہ ہر وقت رہندا سی کہ میرے والد نو قتل کرنے والا حمزہ اسی طرح میری اکھیاں دے سامنے پھردا نظر آندا ہے. اے کاش اینو کوئی قتل کرے، اے کاش اے دے کوئی جسم دے ٹکڑے کرے، اے کاش اے دے جسم تے تیرا دے زخم کرے، اے کاش اے دے جسم نو تیرا دے نال کوئی چھلنی کرے تے میرا کلیجہ میرا جگر ٹھنڈا ہوگے. وہ بھی اسے طاق دے اندر رہندی ہے اور ہر وقت ایسیاں تجویزاں سوچ دیے کہ کوئی وقت آوے تے حضرت حمزہ نو کسے کرائے دے آدمی تو میں ذبح کرا کے قتل کرا کے شہید کرا کے تے اپنا کلیجہ ٹھنڈا کراں. چنانچہ او دی نظر بھی اسے غلام تے اسے واشی تے پہندی ہے جیڑا جبیر ابن مطعم دا غلام ہے. انہیں جبیر ابن مطعم دے واسطے دے نال واشی دے نال رابطہ قائم کیتا اور آکھیا کہ واشی اگر تو حمزہ جڑا میرے باپ دا قاتل ہے، میرے والد دا قاتل ہے، انہوں ذبح کرے، او دے تے حملہ کرے، انہوں قتل کرے اور او دے جسم دے ٹکڑے ٹکڑے کرے، میرے گھر دے اندر جس دن تو حمزہ دے قتل دی بشارت لے کے آئے گا میں تینوں اولا حبل لات عزا انہاں دی قسم کھا کے کہنی ہاں کہ میرے گھر دے اندر جتنے انعامات تے زیورات تے سونے چاندی ہون گے سب میں تیری چوڑی دے اندر اونڈین چھڈا. گویا کہ دنیا دی دولت، دنیا دا سرمایہ، دنیا دا روپیہ، دنیا دا لالچ، دنیا دا ہرس، دنیا دی تما جبیر ابن مطعم نے بھی ہندا نے بھی دونوں نے واشی دے قدماں تے ٹھیر کر چھڈی اور انہوں یقین دلا دیتا کہ تو ایک وقت دے اندر آزاد بھی ہو سکتا تے مکے دا بہت بڑا سرمایہ دار بھی ہو سکتا. پیسہ، دولت، سرمایہ، سونا چاندی، غلامی تو آزادی، یہ ایسے انعامات سن جیڑے واشی دے دل دے اندر ہر وقت کروٹا لیندے رہندے سن اور وہ اس سوچ اس طاق اس فکر چ لگیا رہندا سی کہ اے کاش وہ دن آ جائے میں اپنے خنجر دے نال حمزہ نو قتل کراں، شہید کراں، او دے ٹکڑے کراں اور ہندا تے اپنے مالک اور اپنے آقا دے جگر دیاں آرزواں تے تمناواں نو پوریاں کراں، مینوں آزادی بھی مل جائے تے دنیا دی دولت بھی مل جائے. چنانچہ اللہ دا کرنا، اللہ دے فیصلے اللہ ہی جاندا ہے. وہ دے سامنے کسی دی کوئی پر مارنے دی ہمت نہیں، جرت نہیں. سن 2 ہجری دے اندر غزوہ احد، بدر تو بعد اسلام دیا جنگاں دے اندر جیڑا سب تو بڑا غزوہ ہوندا ہے انہوں غزوہ احد کیا جاندا ہے. مدینہ طیبہ تو ہن بھی 2.5-3 میل دے فاصلے تے جنگ احد دا نقشہ و میدان یا احد پہاڑ موجود ہے جدی اوڑ دے اندر اسلام دی اتنی بڑی جنگ ہوئی سی اور جنہیں پھر کفر اور اسلام دے درمیان ایک ایسا وسیع جنگاں دا سلسلہ شروع کر دیتا جدوں تک مسلمان اپنی پوری عسکری قوت دا لوہا نہ منوا چکے ادوں تک پھر جنگاں دا سلسلہ جاری رہا اور او دا آغاز پھر غزوہ احد تو ہوندا ہے اور ادوں تک او جنگاں دا سلسلہ جاری رہندا ہے جدوں تک اعلائے کلمت اللہ دا حق ادا نہیں ہو گیا. غزوہ احد ایک مستقل عنوان ہے انشاءاللہ العزیز، تے میں کسی موقع تے عرض کراں گا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے نال مشورہ کر کے باہمی مشاورت، شاورہم فی الامر، اللہ دا حکم ہے میرے محبوب
اپنے صحابہ نال، اپنے سجنا نال، ایمانداراں نال، اے ہجرت کر کے آن والیاں نال، مدینہ طیبہ دے اندر قربانیاں دین والیاں نال مشورے کردا رہا کر، تاکہ نبوت دی وجہ نال انہاں دے دلاں دی ٹھارس بن جائے، اور انہاں نو بھی اللہ تعالیٰ اتنا عظیم مقام عطا فرمادا ہے کہ نبوت صحابہ دے نال مشورہ پہ کرتی ہے۔ مشورہ جاری رہے، مشورے طے ہوندا ہے۔ اکابر صحابہ دی رائے اے سی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی رائے سمیت کہ مدینہ طیبہ دے اندر رہ کے تے پھر کافراں دا مقابلہ کیتا جائے، لیکن نوجواناں دی رائے سی کہ نہیں، مدینہ طیبہ تو باہر نکل کے انہاں دا مقابلہ کرو اور انہاں دے ایسے دند کھٹے کرو کہ آئندہ انہاں نو مکہ مکرمہ تو چل کے جرت نہ ہوے مدینہ طیبہ تے حملہ کرنے دی۔ اللہ دے نبی دی رائے بھی ایو سی کہ مدینہ طیبہ چ رہ کے مقابلہ کیتا جائے، اکابر صحابہ دی رائے بھی ایو سی کہ مدینہ طیبہ چ رہ کے مقابلہ کیتا جائے، نوجواناں دی رائے اے سی کہ مدینہ طیبہ تو باہر چل کے سفر کر کے احد دے قریب جا کے تے انہاں دا مقابلہ کیتا جائے۔ اللہ نے فرمایا محبوبہ کدی انہاں معمر صحابہ دی رائے تے عمل کر لیا کر، کدی جواناں دی رائے تے عمل کر لیا کر، تاکہ جوان بھی سمجھن کہ ایسے بھی صاحب رائے ہاں، اساں بھی ذی رائے ہاں، ساڈی رائے نو بھی اللہ دے حبیب دے دربار دے اندر قدر دی، منزلت دی اور عظمت دی نگاہ دے نال ویکھیا جاندا ہے، محبت تے پیار دی نگاہ نال ویکھیا جاندا ہے۔ چنانچہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما دیتا کہ مدینہ طیبہ دے اندر جو میرے سپاہی نے، جو میرے نال عسکری نظام دے نال وابستہ نے، اور جو اسلام، قرآن، دین، مدینہ مصطفیٰ، خدا، کلمت اللہ، توحید و سنت دے واسطے اپنی جان دی بازی لگانا چاہتے ہیں، میں اعلان کردہ مدینہ طیبہ تو نکل کے احد پہاڑ وال ٹر پین، اور احد پہاڑ نو بھی میں عظمت دینا چاہنا، میں شان دینا چاہنا کہ ہاذا جبل یحبنا و نحبہ، اے پہاڑ نو ایویں نہ سمجھنا، فرمایا مینوں رب ذوالجلال دی قسم ہے میں اس پہاڑ نال پیار کردا تے پتھر میرے نال پیار پہ کر دے دے۔ انہاں دے دلاں دے اندر اس پتھر دے، اس پہاڑ دے ریزے ریزے دے اندر مصطفیٰ دی محبت سرایت کر چکی ہے۔ پتھر نہ سمجھنا، بلکہ اللہ نے اینو دل دیتا ہے، اینو مٹھاس دیتی ہے، اینو محبت دیتی ہے، اینو عشق رسالت دیتا ہے، اینو عشق مصطفیٰ دیتا ہے، اینو بھی میرے صحابہ وانگو میرے نال عشق کرنے دا ول سکھایا جے، طریقہ دسیا جے۔ فرمایا اس پہاڑ نو پہاڑ سمجھ کے معمولی سا سمجھنا، جس طرح صحابہ میرے نال پیار کردے نے اسی طرح احد پہاڑ دے پتھر بھی میرے نال پیار کردے نے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے نبوی لشکر نو لے کے تے احد پہاڑ دی طرف نکل پئے۔ خوش نصیب ہے وہ پہاڑ جہدے دامن دے اندر اج جرنیل اپنے لشکر نو لے کے جا رہا ہے، جس جرنیل جیسا مان اج تک جرنیل نہیں جنیا، نہ قیامت تک اس جرنیل جیسا مڑ جرنیل آ سکتا ہے۔ اور ایسے لشکر نو لے کے چلیا جس لشکر دے سپاہی، جس لشکر دے کمانڈر، جس لشکر دے چیف، ڈپٹی چیف، اللہ دے فضل نال ایک پاسے ابو بکر، عمر، عثمان اور ایک پاسے علی مرتضی، حیدر کرار نے، اور جدو پھر دوسرے پاسے دیکھو تو پھر ماشاءاللہ اس لشکر دا جرنیل حضرت سید الشہداء امیر حمزہ نے، اور جدو مقابلے والے تے ایک نظر پا کے دیکھو ادھر ابو جہل این کمپنی بھی ہے اور ادھر ابو سفیان بھی ہے، اور پھر جدو مقابلے تے نظر پا کے دیکھو اور ایک نوجوان ببر شیر
مکے دے کافراں دے نال مکے دے مشرکاں دے نال او دی تجارت دا شورا او دے شجاعت دا شورا او دے بہادری دا شورا او دی جرنیلی دا شورا لوگاں نے دیکھیا گھوڑے تے سوار ہو کے تے خالد ابن ولید تلوار پکڑ کے اج محمد دا مقابلہ کرن واسطے احد دے اندر میدان دے اندر نکلدا پیا ہے تلک الیام نداولھا بین الناس اللہ فرما دے او خالد ابن ولید اج لڑ لا میرے مصطفیٰ نال اج دی لڑائی تیری کتے آخری لڑائی نہ ہوے اج دی لڑائی تینوں کتے محمد دے نال محبت دے رشتے جوڑن واسطے نہ لے کے آئی ہوے اج لڑ لا جتنا لڑ سکدا ہے اے لڑائیاں تیریاں مول پان گیاں ایک دن ہوے گا اسے یتیم دے نال ٹریا ہوے گا تلوار تیری ہوے گی تے گردن مصطفیٰ دے دشمناں دی ہوئے گی اج اے دیاں دشمنیاں جا رہے ہیں تے کل نو اے دے محباں دے نال اے دے سجناں دے نال اے دے یاراں دے نال اے دے صحابہ دے نال آپ تلواراں لے کے ٹرے گا اور جیڑی اکھ مصطفیٰ وال اٹھے گی اس اکھ نو کڈے گا اور جیڑی انگلی مصطفیٰ وال اٹھے گی اس انگلی نو توڑے گا تلک الیام نداولھا بین الناس خالد ابن ولید اے جوانیاں اج تیریاں لات و عزا دے کام آ رہیاں نے تے کل نو خدا تے مصطفیٰ دے کام آنیاں نے عجیب منظر ہے نا عجیب فلسفہ ہے اس کائنات دی زندگی دا بھی جنگ شروع ہوندی ہے میرا موضوع نہیں واشی کہندا ہے میں انعام لین واسطے ایک پتھر دی اوٹ دے اندر بہ گیا اور اسے اوٹ دے اندر اسے انتظار دے اندر اسے آرزو دے اندر کہ حمزہ ایتھے دی گزرے گا میں او دا مقابلہ آمنے سامنے تے کر نہیں سکنا شیر دا مقابلہ بھلا میں کیویں کر سکنا میں واشی سا میرے ملک دے اندر ایک ہتھیار سی انہوں حربہ کہندے نے خنجر اور پھر سامنے آ کے نہیں سی لڑیا جاندا کہندا میں اوڑ دے اندر بیٹھ گیا او خنجر لے کے ساڈا نشانہ بڑا پکا ہوندا سی کہندا اوڑ چ بیٹھ کے میرا خیال ہے کہ جدوں شیر دا بچہ کول دے لنگے گا میں پچھوں خنجر دور نال بیٹھ کے تے زور نال پھینکاں گا سانو مہارت دے اندر جویں گولی دا نشانہ کیتا جاندا ہے ناف دے اندر میں خنجر کھچ کے ماراں گا او ہتھیار ہی اس طرح دا ہے کہ ناف تو سیدھا ہے پشت وال نکلے گا تے آندراں سمیت سب کچھ پیڑ چو کھچ لے آئے گا واشی اپنے آزادی لئی اپنی دولت لئی اپنے پیسے لئی او دا ہور کوئی پروگرام نہیں نہ صحابہ دا مقابلہ نہ مصطفیٰ دا مقابلہ نہ اہل حق دا مقابلہ نہ دین دا مقابلہ او دا صرف اتنا آرزو تے تمنا اور اتنی کوشش اور اتنی جد و جہد کہ چھپ کے بیٹھا جس ویلے حمزہ لنگے اسے حربے نو اس انداز نال مارا اور اینو قتل کرا تے اپنی آزادی حاصل کرا تے کھان پین جوگے پیسے مل جان گے پوری عمر اپنی عیش دے اندر عشرت دے اندر گزار چھڈا ایک بندہ سامنے آندا ہے سبا نامی ہے انہیں آ کے للکاریا میرے مصطفیٰ دیاں صفاں نو انہیں کیا کتھے دے قاتل اتبا کیڑا جے بدر دے اندر بہادریاں دکھان والا میدان چاہے حل میں مبارزن بے نعرہ مار دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اشارہ کیتا اپنے جرنیل نو اشارہ مصطفیٰ دا لیکن ایداں دی گل بھی تسی کدی نہیں ویکھی ہوئے گی کہ بھتیجا چاچے نو ہدایتاں دے وے ادب تے احترام دا منظر بھی دیکھو بھتیجا چاچے نو پیا ہدایات دیندا پیا جے چاچا چل
میں محمد تینو صلی اللہ علیہ وسلم ہدایت دینا سراپا اطاعت بن کے، سراپا التجا بن کے، سراپا خادم بن کے، سراپا میرے محبوب دا غلام جانسار بن کے، چاچا ہندیا ہویا ہدایت تے عمل کردا ہے۔ او جڑا بندہ کلو کے سبحان ہمیں آوازاں پیا دیندا، حل میں یوبا حل میں مبارز یبارزنا، ہے کوئی بندہ جڑا میرے مقابلے چا کے آوے کھڑا ہوئے میں دیکھنا۔ اج محمد دے بہادراں نو اج میں دیکھنا، اے کملی والے دے نال ٹرن والیاں نو اج جا نہیں کو سکدا، ساڈے 12 تو کوئی بچ نہیں جا سکدا۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ او دی آواز سن نے تے مصطفیٰ دے ابرو رسالت دا اشارہ پا کے سامنے آندے نے، فرمایا یا سبا او سبا اب ابن ام انوار، او انوار دیا پترا میرے محمد نو للکار کے رستہ چھڈ کے جا کتے سکدا؟ اللہ دی قسم ایک شیر بن کے گیا جہدی تلوار تو کائنات دے بڑے بڑے جرنیل ڈردے سن، اس انداز نال مقابلے دے اندر آندا ہے کہ اللہ دے مالا الاعلی دے اندر بھی ہے جان برپا ہو گیا۔ یا اللہ او بڑا سردار ہے اور اے بھی بڑا جوان ہے، بڑا دلیر ہے، سبا دا مقابلہ حمزہ ج میں دیکھدا کہ میں کر سکدا ہے، جاندا ہے اللہ دی تکبیر دا نعرہ لایا، اور اے نعرہ اتنی طاقت والا، اتنی عظمت والا، اتنی شان والا، اتنی قوت والا، اتنے دبدبے والا، جا کے ایک نعرے دے اندر تلوار دے نال گردن ایک پاسے تار ایک پاسے، اللہ دے دربار ہاتھ اٹھا کے آخیا مولا میں تیرے مصطفیٰ دا غلام ہاں، شرک والیاں دا ایو ہی انجام کراں گا اور مصطفیٰ دے دشمناں دا ایو ہی حشر کراں گا۔ بڑی عجیب گل سی کہ ایک ہی بار دے اندر تحت نیس ہو کے رکھ گیا۔ شہید امیر حمزہ اور لاش نو تڑپ دیا ہوا چھڈ کے تے ٹر پے۔ رات نو بے ایماناں نے ٹوئے پٹ دیتے سن، اتنے کانے بچھا کے مٹی پاتی، کیکرا سڑ دتیاں تاکہ پتہ لگے کہ پکی زمین ہے، تے جدو پیر رکھن عربی اعتبار دے اندر انہوں خدا کہندے، جنگ دی تدبیر کہندے، ڈگن گے اتو سنگ سار کران گے، تلواراں ماران گے، اس قسم دا میدان بڑھا دیتا گیا ہے۔ حضرت حمزہ تر کے مصطفیٰ وال جان لگے، شیر آ رہا جے، مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے شہر دے استقبال لے شاباش آکھن واسطے، ابو بکر شاباش آکھن واسطے، فاروق دلیریاں دین واسطے، علی شجاعت دے ہاتھ چومن واسطے، پیار کرن واسطے تیاریاں کردا جے، تے جدوں اس اونٹ دے کول دی گزرن لگا، جیڑی اونٹ دے اندر سپ باشی او ہتھیار حربہ لے کے بیٹھا ہویا ہے، اسے تاک دے اندر کدوں حضرت حمزہ گزرن حملہ کراں، بس اور دے کول آئے انہیں پچھوں دی ہو کے وہی خنجر اپنے علاقے والا حضرت حمزہ دی ناف تے لگدا ہے۔ روایات دے اندر آندا ہے کہ ناف چو گزر کے پشت مبارک دے اندر باہر آ گیا، اور جو پیڑ دے اندر آندرا نے انہوں نے ذبح کر کے تے باہر تک لے۔ حضرت حمزہ نے خنجر دا وار پچھوں دیکھیا اور آپ اگے ٹرن لگے، لیکن وار اتنا سخت ہو چکیا سی کہ انہوں برداشت نہ کر سکے۔ او اسلام دا شیر جنہیں کفر دے کئی گدڑاں نو تباہ تے برباد کیتا سی، اس زخم دی تاب نہ لیا کے اس سرزمین تے ایک زخمی شیر دی طرح اللہ دا ذکر کردا ہویا ڈگ پہ۔ حضرت حمزہ دی اس قسم دی زخمی زندگی کوئی معمولی گل نہیں سی۔
اللہ اکبر. میرے محبوب نے، صحابہ کرام نے، محبوب دے سنگیاں تے ساتھیاں نے اینو اپنی اپنی جگہ محسوس تے کیتا، لیکن اللہ تعالی دا کوئی نظام ہی ایسا ہے، سارا جگ محسوس کردا رہے پر او دے فیصلے نو کوئی بدل نہیں سکدا. جنگ زور نال شروع ہو گئی، توجہ نہ ہو سکی، دیکھیا نہ جا سکیا، لاشاں دا جائزہ نہ لیا جا سکیا. جنگ ہو رہی ہے اور اے اندر 70 صحابہ شہید ہو گئے. مسئلہ کچھ ایسا بن گیا، حضور فرما گئے سن پہاڑی تو نہ ہلنا، پہاڑی تو صحابہ نے سمجھا کہ جنگ ختم ہو گئی ہے، ہل گئے. نتیجہ نکلیا حضرت خالد ابن ولید جڑا مقابلے صحابہ دے حضور دے لڑن واسطے آیا ہوا سی، انہیں دیکھیا مورچہ خالی ہو گیا تے پچھوں حملہ کر کے پایا کایا ہی پلٹ دیتی، پاسا ہی پلٹ گیا. سارے جنگ دا ادھروں صحابہ 70 شہید ہو جاندے، لاشاں بکھر گئیاں. آخر ایک موقع ایسا بھی آ گیا کہ میرے محبوب دے دندان مبارک شہید ہو گئے. ایسا موقع بھی آ گیا اور جڑی زمین دے گڑے کھودے ہونے انہاں گڑیاں دے اندر میرا محبوب ڈگ پیندا جے. ایسا موقع بھی آ گیا خود آپ دے جسم اطہر دے اندر چب جاندی ہے. ایسا موقع بھی آ گیا خون دے نال میرے محبوب دا سارا جسم رنگین ہو جاندا جے. ایسا موقع بھی آ گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چاند صحابہ دے نال کھڑے نے، افراتفری دا عالم پیدا ہو گیا. انہاں موقعوں تو بعد میرے رب نے آخیا محبوبہ اے تے میں تینوں سبق دینا سی، مذاق تے جوان تیرے سمجھ لین، فتح تے شکست انہاں دے ہاتھ تے یا تیرے ہاتھ چ. میں تینوں بھی اور تیرے سجنا نو بھی دسنا چاہنا، نہ فتح تیرے ہاتھ چ نہ شکست تیرے ہاتھ چ. شکست دین والا بھی اللہ اور فتح دین والا بھی اللہ. قرآن پڑھ تو میرے مصطفیٰ دی سیرت کا مطالعہ کر، پھر تینوں ساری صورت واضح کلیئر ہو کے سامنے آئے گی کہ توحید کینو کہندے، رسالت کینو کہندے، قدرت کینو کہندے نے تو نیاز مندی کینو کہندے. پھر پتہ چلتا ہے مسائل کا. اللہ اکبر. جنگ ختم ہو گئی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم صحابہ نو حکم دین جاؤ بھائی ساتھیاں دیا لاشاں دا جائزہ لو، شہداء دیا. حضرت علی دی ڈیوٹی لگی کہ علی تو جا کے میرے چچا امیر حمزہ دا پتہ کر، زخمی نے شہید ہو گئے، کس حالت نے؟ جنگ دے بادل چھٹ چکے. حضرت علی دی ڈیوٹی لگی. حضرت علی لب دے حضرت دے جسد اطہر تے حضرت امیر حمزہ دی لاش مبارک تے پہنچ گئے. حدیث دے اندر آندا ہے کہ جدوں حضرت علی نے حضرت امیر حمزہ دی لاش نو ویکھیا بے اختیار رون لگ پے، برداشت نہ ہو سکے. رشتہ داریاں تے موجود سن نہ پہلے ہی، برداشت نہ ہو سکیا. واپس آئے، سرکار طیبہ نو عرض کیتا حضور میں حمزہ دی لاش ویکھ کے آیا. فرمایا روندا کیوں ہے؟ بہادرہ نال بڑا کچھ ہو جاتا ہے. تو مینوں ایو تے کہنا چاہنا کہ حمزہ شہید ہو چکیا ہے. عرض کیتا یا رسول اللہ نہ صرف شہید ہو چکیا ہے بلکہ حمزہ دی لاش دے نال شہادت تو بعد بھی او حشر کیتا گیا ہے کہ میری اکھ ویکھ نہیں سکدی. علی دی اکھ حضرت حمزہ دی شہادت تو بعد میں نہیں دیکھ سکتا حضور. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمان لگے اچھا
میں تیرے نال چلدا مینوں وکھا. آپ گزرتے گزرتے بخاری شریف دے اندر آندا ہے کہ حضرت حمزہ دی لاش تے پہنچ ویکھیا کیفیت ہی بدل چکی ہیں. ہاتھ دیاں انگلیاں کٹیاں ہوئیاں، اکھاں وال ویکھیا برشیاں مار کے اکھاں کٹیاں ہوئیاں، نک وال ویکھیا تے نک کٹیا ہویا، زبان وال ویکھیا تے زبان چھریاں نال کٹی ہوئی ہے، سینے وال ویکھیا تے سینہ چیریا ہویا ہے، دل تے کلیجے وال ویکھیا تے دل تے کلیجہ کڈیا ہویا جے. حدیث دے اندر آندا ہے ایک چاچا، ایک دلیر، ایک صحابی تے ایک بدری، ایک مظلومانہ شہادت مصطفیٰ تو برداشت نہ ہویا. اتنیاں زارو قطار ہنجواں دیاں چڑیاں لگیاں، روندیاں روندیاں ہچکی بند گئے. بہادر چاچا جیڑا نال ٹردا ہے تو میرے مصطفیٰ نو ہر ویلے تسلیاں ہوندیاں، جے نال حمزہ ہوئے گا او دا کوئی کچھ نہیں جے بگاڑ سکدا. اللہ فرماندے نے محبوبہ جے تے ناز کردا سی اج او دا حال ویکھ لا، ہن دس کے دے نال تسلیاں دل نو دیا کرے گا. بڑا رکت اویز منظر، نبوت دی اکھاں چوں برسات. اللہ اکبر. جلال سے بھی آ گئے، نالے رو رہے نالے جلال آ گیا. نبی نو جلال، اور جلال دے اندر فرمان لگے خدا دی قسم چچا میں بھی محمد تیری لاش سے کھلو کے تیرے نال وعدہ کردا تیرے مقابلے 70 کافر قتل کراں گا اور انہاں دا اوہی حشر کراں گا جو انہاں ظالماں نے تیرا حشر کیتا. وہ کہتا اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا میرے محبوب نو ہونے جا کے میرا سلام دے دے، انہوں کہہ دے ایداں دے اعلان نہ کر تو قادر نہیں میں قادر ہاں. قرآن ہے کل گھر پڑھ نہیں جا کے. فرمایا محبوبہ کی آخنا ہے تو ذبح کرے گا، تو انہاں دا مسلا کرے گا، تو انہاں دے دند توڑے گا، تو انہاں دی ہڈیاں توڑے گا، تو انہاں نال ایویں عشر کرے گا. لیس لک من الامر شیء، مختار کل تو نہیں میں، مختار کل تو نہیں میں ہاں. تے نال ہی فرمایا فسن فإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم، فرمایا جے مقابلہ ہوئے خبردار کسے دا نک نہ کٹے، کسے دے کان نہ کڈے، کسے دی آنکھیاں نہ کڈے، کسے دا کلیجہ نہ چبائیں، اور کسے تے اس انداز دے نال مسلا نہ کرے. فرمایا کہ گل سن وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ. محبوبہ میں تینوں حکم دینا اس اعلان نو واپس لے کے صبر دا دامن پکڑ لا، اور جے تو صبر دا دامن پکڑے گا تو تے ایک حمزہ تیرونا میں کر دے اندر حمزے پیدا کر داں گا. میں ویکھ تینوں کیویں رنگ نہ پھر. اللہ اکبر. اور پھر بڑے عجیب انداز نال فرمایا وما صبرک الا باللہ، تیرا صبر اللہ نہیں ہوئے
ولا تحزن علیہم، غمناک نہ ہو، ولا تک فی ضیق مما یمکرون، انہاں دے مکر تے فکر مند بھی نہ ہو، اج انہاں نے تیرے ایک چچے نو ذبح کیتا جے، چھریاں ماریاں نے، محبوبہ فکر مند بھی نہ ہو اور غمناک بھی نہ ہو، میں تیرے نال وعدہ کردا ایک دن ہوے گا میں سجنا تیریاں انعاماں دے نال اینیاں چوڑیاں پراں گا کہ سارے جگ دے اندر یا میری خدائی دا ڈنکا بجے گا تے یا تیرے مصطفی دا ڈنکا بجے گا۔ اعلان واپس لے، او تے ہو گئے فیصلہ بادیا، اونوں تو اکھیاں دکھا سکنا، اونوں پیر اکھیاں دکھا سکدا، اونوں تیرا تکیے والا مجور اکھیاں دکھا سکدا، اونوں تیرا گدے نشین اکھیاں دکھا سکدا، پر اونوں اللہ دا نبی اکھیاں نہیں دکھا سکدا۔ رب نال کون آکھڑے، اونوں کون آکھے کیوں، اونوں کون آکھے کیوں، او دے نال کون گل کرے غصے دی ہے، او دے نال کون بے پرواہی نال گل کرے، ہو نہیں دے سکدا۔ اس واسطے میرے محبوب نے ہاتھ جوڑ کے آکھیا ربا میں غم چ سا، میں پریشان سا، میں مضطرب سا، اکھیاں چچے دیاں کڈ دتیاں گئیاں، کلیجہ چبا لیا گیا اور مسلا کر دتا گیا، اے ویکھ لائے دے جسم تے 70 تلواراں دے زخم نے ایک بھی نہیں، پھر چھلنی کر دتا جے ظالماں نے نیزے مار مار کے۔ ربا جے تینوں ایو پسند ہے میں دے تے بیر بھی نہ کرا، میں دے تے ہاں ہو بھی نہ کرا، میں دے تے ہنگامہ بھی نہ کرا، میں دے تے ماتم بھی نہ کرا، ربا محمد کی مجال ہے جڑا تیرے حکم دی خلاف ورزی کرے، میں صبر دا دامن پکڑدا۔ اور پھر میرے محبوب نے ہولی ہولی آکھیا، ہولی ہولی چاچا میں ٹر چلیا، اگر مینوں تیری ہمشیرہ دا خیال نہ ہوندا، اگر مینوں تیری بہن دا خیال نہ ہوندا، اگر مینوں اپنی پھپھی صفیہ دا خیال نہ ہوندا، میں تینوں ایویں پیا رہن دیندا، میں تینوں دفن بھی نہ کردا، میں تینوں کفن بھی نہ دیندا، میں تیرے ٹکڑے جمع بھی نہ کردا، میں تینوں ایویں پیا رہن دیندا۔ پھر جانور آندے، پرندے آندے، درندے آندے، وہ بھی تیریاں بوٹیاں نوچ نوچ کے کھا لیندے ہیں، او کھا کے تے ٹر جاندے، پھر قیامت تک تو انہاں دے پیٹاں چ ڈیرا رکھدا، اور جدوں قیامت ہوندی پھر رب آواز دے وے او جانورو جلدی آؤ، میرے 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 حمزہ دیاں بوٹیاں جمع کر کے لیا کے دیو، میں او دے تے تاج شہادت آپ رکھاں گا۔ جے مینوں خیال نہ ہوندا کہ میری پھوپھی اور تیری ہمشیرہ پریشان ہو جائے گی، عورت ذات ہے، وہ کہے گی میرے ویر نو 2 گز زمین بھی نہ دتی قبر دی، تو میں پھر انج کردا کہ تیری لاش نو اسی طرح چھڑ دیندا، تو پھر مدینے دے جانوروں نو کھا کے جاندے، تے کل قیامت نو او جو اللہ دے دربار دے اندر تیری شہادت دی گواہی دیندے، اور ایک ایک آ کے تیری عظمت دا ڈنکا بجاندا، تاکہ کائنات نو پتہ چلے ایدا فرشاں تے بھی ڈنکا، ایدا عرشاں تے بھی ڈنکا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چچے دی لاش نو اسی طرح ویکھ کے تے واپس آ گئے۔ اللہ اکبر۔ کسی نے حضرت صفیہ نو دس دیتا کہ تیرے بھرا دے ٹکڑے ہو گئے، شہید ہو گیا ہے۔ صفیہ بھی تو اس گھرانے دی اور اسے یونیورسٹی دی طالبہ سی، میرے مصطفیٰ دی یونیورسٹی تو پڑھیا سی اس نے بھی۔ صفیہ نو پتہ لگیا تے مدینہ 2.5 میل ہے، میرے مصطفیٰ نے جس ویلے سیدہ صفیہ نیڑے آدیاں نے حضرت پھوپھی نو روک دے،
برا دے لاش تے نہ جاوے. انہیں کہا میں بھی ایو سمجھے سا کہ تو مینوں ایو سبق دین واسطے آیا، لیکن رب ذوالجلال دی قسم ہے میرے بچے نو کہہ دے جا کے میں بھی تے تیرے خاندان دے ایک فرد ہاں، کملی والیا تو میرے تے فکر نہ کر، میں او دے جسم اطہر تے جا کے وین نہیں کران گے، میں تے بھرا نو مبارکباد دین پئی جانی ہاں. اللہ اکبر. اے سر صابرہ بیبیاں صابرہ. ہوں تو بھی لئی پھردا بازاراں چ ماتم کرنا دیا، انہوں سادات تو کرنا ہے. سادات دیا بچیاں کا یہ حال ہوں ماتم کر دیا نے، سیاپا کر دیا نے، سر کھول دیا نے. آلے بیت نو سادات نو مستفا دے خاندان نو بدنام کرتا ہے. لکھ تیرے دور دیا مراسلوں نو میں خدا دی قسم وار چھڈا اس جوڑے تو جڑی صفیہ پا کے ترتی سی. کسی نے صبر دا دامن پکڑنا ہے، صبر دا سبق پڑھنا ہے تے میرے مصطفیٰ دے خاندان تو پڑھے. سیدہ جاندیاں اور جا کے پائی دی لاش سے کھڑیاں ہو گئیاں. اللہ اللہ. بڑا عجیب جملہ جا کے کہنی ہوں، کہنی داہ الہ الحق ذل عرش دعوتاً. ہن ویر نو خطاب کر رہی ہے عربی محبت نال پیار نال، سارا حال تے ویکھ لیا. داہ الہ حق ذل عرش دعوتاً الى جنت یحییٰ بہا وسرور. او بیرا کسے نو دعوتاں لین لاڈ دندل، کسے نو دعوتاں افسر دندل، اور کسے نو کوئی وین وکھا تو کوئی زیادہ آلے بیت دا محب تے نہیں جم پیا نمائی. کوئی کالے کپڑے دکھا، کوئی آگتے ماتم دکھا، کوئی دامن صبر تو دوری دکھا، تے اداں دا منو مظلوم بھی کوئی دکھا. شہید لکھا نے لوگو، حضرت عمر بھی شہید نے، حضرت علی بھی شہید نے، حضرت عثمان بھی شہید نے، اور صحابہ ہزاراں دی تعداد دے اندر شہید نے. پر سرکار فرما دے نے انا شہید علی ہؤلاء یوم القیامہ. قیامت دا جدوں دن آوے گا میں حمزہ دی شہادت دی آپ گواہی دیاں گا. میں کہندا رہنا ہمیشہ. ہوں بھی اور جملہ ریکارڈ ہو جائے، کسی دی شہادت دا گواہ کربلا دا میدان، کسی دی شہادت دا گواہ بدر دا میدان، کسی دی شہادت دا گواہ خیبر تے احد دا میدان، کسی دی شہادت دا گواہ مکہ تے مدینہ دیا گلیاں، کسی دی شہادت دا گواہ مسجد تے مصلا تے محراب. لیکن جدو کل قیامت والا دیارا اللہ دے دربار دے اندر شہیداں دی پیشی دا ہوئے گا، اللہ فرمان گے لیا عمر اپنی شہادت دی گواہی. مسجد نسی آئے گی عمر دیاں گواہیاں دین واسطے، لیا عثمان گواہی، قرآن نسیا آئے گا عمر دیاں گواہیاں دے، عثمان دیاں گواہیاں دین واسطے. علی لیا گواہی میرے دوست مسجد نسی آئے گی، علی مرتضی دیاں گواہیاں شہادت دیاں دین واسطے. بدر نسی آئے گا صحابہ دی شہادت دیاں گواہیاں دین واسطے. احد نسی آئے گا صحابہ دی عظمت تے شہادت دیاں گواہیاں دین واسطے. جب حضرت امیر حمزہ دی باری آئے گی پھر میرا محبوب آئے گا، اللہ دے دربار سے کھلو کے آکے گا شہید. اور سمجھے شاہد دا مانا ہاں کیڑی گل دا محبوبہ آکے قسم ہے مینو رب دی
سارے شہیداں دے گواہ اپنے اپنے مقام تے سچے، پر حمزہ دی شہادت دا محمد گواہ۔ کیسا گواہ تے کیسا کیس؟ انا شہید اللہ اکبر، انا شہید، چاچا فکر نہ کری، میں گواہ، میں گواہ، میں ویکھیا تیریاں اکھیاں او دے راہ چ نکل گئیاں، میں گواہی داں گا، میں گواہی داں گا او دے راہ چ تیرے دند توڑ دیتے گئے، میں گواہی داں گا ربا اینو کی آکھنا اے دا کلیجہ تے تیرے راستے چ چبا لیا گیا گیا، میں شہید میں گواہی دیاں گا، میں آپ تیریاں صفائیاں پیش کراں گا، میں آپ تیری شہادت دیاں موہراں نبوت دے ہاتھ دے نال اللہ دے دربار دے اندر لاواں گا۔ اللہ فرمان کے محبوبا جیدا تو گواہ ہے گا، دس پھر نہیں کی منگدا، اللہ پھر میں کی منگنا، مینو نبوت دا سردار بنا چھڈیا ہے تے میرے چاچے نو شہیداں دا سردار بنا دے۔ ہلو تو صحیح مرو، کوئی اور مسیت دیو جتنے جا کے میں تقریر کرا تے سامنے تو بیل بجانی۔ سبحان اللہ کہتے ہیں کوئی پسو تو نہیں نا پہنتے، یہ خطیب دا ذوق ودتا ہے، میں تمہیں مذاق نہیں کرتا، تقریر ایک ہوں کرنی ایک کرائی جاندی ہے، تھی بیٹھو۔ میں سارا ہفتہ زور لانا رہا اپنی کتاب یاد کرنے، پھر انہوں تقریر سنا، یہ تقریر والے پیل پاوے ماشاء اللہ۔ انا شہید یوم القیامہ، میں شہید ہوواں گا، گواہی داں گا حمزہ تے رضی اللہ تعالیٰ عنہ۔ کیویں گواہی داں گا ربا، میں آخنا ترا میرے حمزہ دے ہاتھ تے لیا دے کتے ربا، عثمان دے نال اودا سارا جسم موجود ہے، میرے چاچے دا کلیجہ لیا دے کیڑے پاسے گیا۔ انا شہید میں گواہ ہاں، ہاتھ کوئی نہیں سر، میرے نال سے تو ناراض ہو گیا سی، پیڑا دے بدلے دیا گلا نہ کر، چل میں اس ویلے ہاتھ جوڑ کے تینوں منا دیا، لیکن اج میرے نال گل کر، دے ہاتھ کتے نے سارے، اے ہاتھ کتے نے، اے پیر کتے نے، اکھیاں کتے نے، ہاں جی اے کلیجہ کتے؟ آکے باشی نو پوچھ، باشیا تو دس، کہن لگا مینوں ہندا نے کیا سی جیڑا پھر حمزہ دا کلیجہ کڈ کے لے آئے گا، ذرا میرے کو لے آئے، میرے کو میں پھر انہوں آزاد کراں گی۔ میں جناب کلیجہ کڈ کے لے گیا، ہندا نے اسی طرح حمزہ دا دل کلیجہ موچ پا کے تے چبن لگ گئی، شیر دا کلیجہ سے چبیا نہ جاوے۔ انہیں آخیا میں کلیجہ تو نہیں چبا سکتی، لیا سوا، سوا لیا ذرا مضبوط جہا تازہ پا، کیوں میں اس کلیجے نو پرونا چاہنی ہوں۔ پرو لیا، اے کی جے تیرے کول؟ یہ آخے حمزہ دیاں 10 انگلیاں میں کلے کلے کٹ کے لے آیا۔ آخے یہ بھی کر دے میرے کول، سورے نال انگلیاں پرو رہی ہے، ہار بنا رہی ہے، جیسے انگلیاں ہار چاہ گئیاں، کلیجہ ہار چاہ گیا، اے چیزے اے آکے اکھاں دیاں پتلیاں نے، لہذا میرے کول نال لیاندیاں کول، سوا مار کے کاغذ پرو لیاں، اے کہ کان نے نک ہے، اے زبان ہے، لیا پھر اینو بھی میں اپنے ہار دی زینت بنا لواں۔ اے ہار مکمل ہو گیا، گلے چ پاندی ہے، ہار میرے ول توجہ کر، ہار گلے چ پاندی ہے، میں آخیا ہندا اس ہار نو نہ پا، ہندا میں تصورات تینوں کہنا، اس ہار نو گلے چ نہ پا، اے نبی نال آکرن والیے، حمزہ دے ہڈیاں دا جسم دا کلیجے دا ہار جس گلے چ پی گیا، اس گلے نو یا کٹ دتا جائے گا یا رب دے دربار چ چکا دتا جائے گا۔
یہ بدن تے تو برداشت نہیں جے ہونا. اللہ اکبر. اے ہار نہ پا تو ہار جائیں گے، اے ہار نہ پا تو شکست کھا جائیں گے، اے ہار نہ پا تو چوک جائیں گے، شکست کھا جائیں گے. ایڈا بدن ایڈا ہو جائے گا بلاخر تیری گردن میرے رب دے بوئے تے چوک جائے گی. آکڑن والی ہے اس ہار چ بڑی کشش جے، اے دے ہار نو پچا نہیں سکیں گے، اے دے کلیجے نو پچا نہیں دے سکیں گے. ہاں ہندا ہار پا کے تری پھردی ہے. اللہ فرما دے او میرے حمزہ دیا دلا تو اے دے دل نال لگے تیرا توحید دا سبق بڑھا دے. فرمایا کچھ تقریرا زبان نال ہوندیاں، کچھ تقریرا ممبر تے ہوندیاں، کچھ تقریرا محراب تے ہوندیاں. حمزہ تیرا دل تیرے جسم دے نال لگیا ہویا ہے. جیڑا دل میری یاد چ ہر ویلے دیوے جلدا جلانا رہندا سی، او ذرا الا اللہ دا ذکر کر. او پھٹیا دلا او سوئے والیا دلا ہار دیا دلا میرے حمزہ دیا دلا صحابی دیا دلا میرے مصطفیٰ دے عاشق دیا دلا والے دیا دلا رب دے پروانے دیا دلا رب دیا عظمتاں دا ڈنکا بجان والیا دلا قریب چلا گیا آئے گا تد بھی نہ سکی تو چلا جائے گا تد بھی کسی کو نہ پکڑ آئی. خبردار خبردار ایک عورت نے تیرا دل ہار بنا تو کھا لیا یہ ہار دے دے. لا کر باندرا ہار پائی ہے اگ لگ گئی ہے. اللہ فکر نہ کر میرے گلے خدا دی توحید دا کہ ہن چراغ نہ جلاواں تے ہمسا ہمسا میں اودہ رب کھانا چابلا تو دے کلیجے نو دے کلیجے چ بھی تاثیراں نے میری توحید دیاں کہندے انہاں دی قلب ذکر کرتا ہے. قلب یہ قلب جیوا ہے یہ دل جیوا ہے. دل اللہ فرما دے نے تیرے دل کا تو مینو پتا نہیں شہیداں دا دل ویسے ہی زندہ ہوندا ہے. وہ پرجیاں چ زندگی وہ پوریاں چ زندگی وہ قلب و جگر چ زندگی وہ اکھاں دیاں پتلیاں چ زندگی وہ جسم دے اعضاء چ زندگی. ہن تو موت والی ہے گلے چ پا لیا کہ ہوں یہ ماشاء اللہ یہ نتیجہ بھگتن لے تیار ہو جا. بلانا بلانا نات بلانا رجانو اے میرا محمد اج مکے سلام ہو کے آ رہا ہے. اج بچ کے دکھا کتنے جانی ہے آ گئی بیٹھ کے کھلو کے اسے جگہ پردہ کرا کے کہہ دیے میں ابو سفیان دی بیوی ہاں میں حمزہ دا کلیجہ زبان والی ہاں میں ہاتھ جوڑ کے پردے تو کہنی ہاں مینوں بھی معافیاں دے دے. حضور فرما دے میں کون معافیا دین والا ہندا تیرے دل دے اندر تے کلمہ ادھر ہی اتر گیا سی جدھر میرے چاچے دا دل تیرا ہار بن گیا سی. میں تو اسی دن جیت گیا تو اسی دن ہار گئی. سبحان اللہ کہنا ہار گئی تو اور ہار گئے وہ لوگ جنہوں نے بلال نو برشیاں ماریاں ہار گئے وہ لوگ جنہوں نے خباب نو پھانسی چاڑیا ہار گئے وہ لوگ جنہوں نے سمیہ نو ٹکڑے کیتا ہار گئے وہ لوگ جنہوں نے ام عمارہ دے جسم دے ٹکڑے کیتے ہار گئے وہ لوگ جنہوں نے صحابہ نو بدر دے اندر ذبح کیتا ہار گئے وہ لوگ جنہوں نے بدر دے اندر 70 صحابہ تے تیر چلائے ہار گئے وہ لوگ جنہوں نے میرے مصطفیٰ دے جسم تے اوجڑیاں رکھیاں ہار گئے وہ لوگ جنہوں نے میرے محبوب دے دند توڑے ہار گئے وہ لوگ جنہوں نے حمزہ دیاں اکھیاں کڈیاں ہار گئے وہ لوگ جنہوں نے صحابہ تے مکے دی زمین تنگ کر دیتی اور جیت گئے وہ لوگ جنہوں نے سب کچھ برداشت کر کے محمد نو نہ چھڈیا.
تے شکست دی اپنی ایک تاریخ ہے ماشاءاللہ. یا حیو یا قیوم اودیاں بھی تے فرشتہ نا. ہائے ہائے دعو الہ الحق ذل عرش دعوتن پین کھڑی ہے پھر آدھے لاش تے بردا اسی تے بیان کردے ہاں تے دل کلیجہ منہ نو آندا ہے بیان نہیں ہوندا. لیکن تسی بہناں والے ہو بہن میں بہناں والا تسی بہناں والے سب تو زیادہ پیار بہن نو بھرا دے نال ہوندا ہے. شاید باپ بھی چڑھ جائے شاید چچا بھی نظر انداز کردا ہے. بہن امریکہ بھی بیٹھی ہوئے گی جدو ویر دا کوئی صدمہ سنے گی راتاں دی او دی نیند حرام ہو جاندی ہے. بہن بہن ہوندی ہے ماں ماں ہوندی ہے. پھر ایداں دے جوان مرد ایداں دے بہادر ایداں دے جری حمزہ دی بہن جا کے ہن چاہیدا تے ہے جی سیاپا کرے ماتم کرے بہن کرے لیکن خود ہو گئی اپنے نوجوان ویر جرنیل ویر دی لاش تے اور کہندی دعو الہ الحق ذل عرش دعوتن. میرے ویرا تینوں رب عرشاں والے نے دعوت دے کے بلا لیا جے تینوں دعوت دے کے بلا لیا جے. اور پھر اللہ دے فضل نال ایڈاں دیاں دعوتاں دتیاں نے کہ ہن جنت چ موجاں مارے گا. اور اقول وقضى النبي عشيرتي جزا الله خيرا من اخ ونصير. بس میں آخری جملہ کہہ کے تے تو الوداع ہونی ہاں تینوں میں رخصت کرنی ہاں. آخری جملہ بہن تیرا کیڑا ہے کہندی ہے جزا اللہ خیرا. میں جا رہی ہوں پر میرے ہاتھ اللہ دے دربار چ اٹھ گئے. جزا اللہ خیرا جزا اللہ ایسی کہنے نہ کسی نے جزاک اللہ تینو اللہ جزا دے دے. وہ کہندی جزا اللہ خیرا من اخ ونصير. اللہ تینو جزا دے دے او پیاریا بی بی رات محمد دے نال تعاون کرن والیا میرے مصطفیٰ دیا سجنا. بہن تینو اس تو سوا کچھ نہیں دے سکتی کہ میں اس رب نو کنا ربا. جزا اللہ ہو میرے ویر دے دامن دے اندر او نیکیاں بھر دے جڑے تیرے خزانے چ ایداں دے شہیداں واسطے رکھیاں ہوئیاں. جزا اللہ خیرا من اخ ونصير. اللہ تینو جزائے خیر عطا فرمائے. اے الوداعیہ دربار دے اندر حضرت سیدہ صفیہ عرض کرنے تو بعد واپس آ جاندیاں نے. سبحان اللہ واپس آئیاں سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم میرے مصطفیٰ اور جڑا صابراں دا امام ہے ائمہ دا امام ہے نبیاں دا امام ہے. خدا دی قسم ہے دل دکھ دا پیا جے میرے آقا دا دل پریشان تے مضطرب ہے. فرمایا کہ اعلان کر دیو شہیداں دا جنازہ میں آپ پڑھاواں گا. اللہ اکبر. صحابہ دیاں لاشاں لیا کے رکھو. یا رسول اللہ لاشاں ایسی لے کے حاضر ہو گئے 70 شہید نے. فرمایا کہ نہ شہیداں دے سردار دا جنازہ پہلے رکھو. صدر دا میں جنازہ پڑھاواں. کھڑے ہو گئے. حضرت حمزہ نو غسل تے دینا نہیں شہید ہے. کھڑے ہو گئے. جنازے دی نماز شروع ہو گئی. اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وقائدنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا اللہم من احییتہ منا فاحیی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان. دعا اللہ دا نبی کردہ پیا جے. سلام پھیر دیتا. حضرت حمزہ دا جنازہ ہو گیا. صحابہ چکن لگے. فرمایا صدر دا جنازہ پیا رہن دیو.
دوسرا جنازہ نال رکھ دیو، اودا بھی پڑھیا، چوتھے دا، 8ویں دا، 10ویں دا، 15ویں دا، 20ویں دا، 30ویں دا، 40ویں دا، 50 60 55 60 65 70 جنازے نال رکھ دے گئے۔ دعا اوہی منگدا گیا میرا مصطفیٰ۔ فرمایا لوگو کسے واسطے ایک دعا، کسے واسطے 2 دعاواں، تے امیر حمزہ نے میں 70 دعاواں کیتیاں نے، 70 دعاواں کیتیاں نے۔ اللہ فرماتے نے محبوبہ انہاں نوں نے تو اور کسے جگہ نہ لے کے جا، حاجی ویکھ آئے نے، میں زیارت کر آیا، اللہ تعالیٰ تانوں بھی توفیق عطا فرمائے اس جگہ۔ 70 صحابہ، بالکل اتنا میری مسجد جتنا میدان، 4 دیواری، 17 دے مزار نال نال کٹھے ہی ایک ہی جگہ بنے ہوئے نے، اور انہاں 17 دا صدر تے سردار امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، 17 دا سردار حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، کٹھیاں نو دفن کر دیتا گیا، کٹھیاں نو، لیکن میرا محبوب چاچے دی اس شہادت دی وجہ نال ہمیشہ مغموم رہندا ہے۔ مکہ فتح ہویا، واشی آزاد ہو گیا، ہندا نے بڑا روپیہ دیتا، واشی نو پتہ لگیا مسلمان فاتح بن کے آ گئے تو حضور آ گئے، میری خیر نہیں، نس گیا طائف نو لکیا پھرے، کیوں؟ اسلام تے ہن سمندر وانگو ٹھاٹھا مار کے دنیا نو اپنی لپیٹ چ لے رہا سی۔ راتی ایک رات تڑپے پیا، ایک بندہ کہندا کیوں تڑپ رہا ہے؟ کہن لگا او دے چاچے نو قتل کیتا سی، او مکہ دا پھر وارث بن گیا ہے، پتہ نہیں میرے نال ہن کی سلوک ہوئے گا جدوں میں او دے قابو آ گیا ہے، تے او بھی او دائی آکن لگا ایدا پیدا کوئی نہیں، بچنا تے کو صورت دیکھی کہ چپ کر کے طائف تو مدینے دا سفر کر، جا کے ہاتھ جوڑ کے کول کھلو جا، تے جدوں غصہ آوے تے کلمہ پڑھ لیں، بس کلمہ پڑھے گا تے رحمت دے دریا چ جوش آ جائے گا۔ انہیں کہ لے ادھر کو معاف کر دے کلمے نا، انہیں کہ تماشا دیکھ۔ سرکار بیٹھے نے مسجد نبی دے اندر، ایک بندہ آیا عجیب شکل ہو دی، دیکھ کے کہنے لگا اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ فرمایا قبل تو میں منظور کیتا، تیرا نام کی ہے؟ کہندا وحشی۔ اچھا میرے چاچے نو تو قتل کیتا سی؟ حضور ہویا تو لکھ سی۔ فرمایا میں نے سناندا نہیں کہ میں قتل کیتا سی، بس تفصیل سنی، بندل ٹوٹ گیا، محبوب نو دن یاد آ گیا، وہ سنا رہے نے تے حضور چاچے دی اسے یاد دے اندر محب نے سنا چکیا، ہار دا واقعہ بھی دسیا، اپنی غلامی دا واقعہ بھی دسیا، اپنی مجبوری بھی دسی، صرف ہے جملہ آخیا، فرمایا کہ ویحکا تیرا اسلام منظور ہے لیکن مینو افسوس بڑا ہے، صدمہ بہت زیادہ ہے، میں جدوں چاچے دا کلیجہ ویکھیا ادوں دی اج تک کلیجے دے اندر سکون دی کیفیت اڑ گئی۔ ویحکا بڑا افسوس، لیکن جڑا کلمہ پڑھ کے میرے سامنے آیا ہے، لاکھ حمزہ ایک بات ہے، توحید دا کلمہ ایک بات ہے، سبحان اللہ، اے ہے عقیدے دی گل جہدے تے میں مردا،
جی تے میں تینوں ہر جمعے دعوت فکر دینا اے جے عقیدہ عقیدے دا مل ویکھ کنا ہن سمجھیا جی ضیاء القاسمی کلا ہی عقیدہ عقیدہ نہیں پھردا اے جے عقیدے دا مل حمزہ ایک پاسے عقیدہ ایک پاسے نک کٹ گیا کلیجا کٹ گیا دل کٹ لیا برشیاں ماریاں کلے جوا مرد دلیر احد دی سرزمین تے شیر ببر وانگو لیٹیا رہا پھر میں کی دتا لگو جدو کپڑ پان لگا کپڑا منگیا کپڑا میں سر تے چادر دتی تے چاچے دے پیر ننگے میں پیروں ٹکا میرے چاچے دا سر ننگا آخر نبی نے چادر پا کے سر ٹکیا او چاچا جیڑا شہنشاہ رسالت دا چاچا او چاچا جیڑا صاحب معراج دا چاچا لولاک والے دا چاچا ایڈیاں عظمتاں والے دا چاچا اج انہوں کفن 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 سوچ کلگیاں والیا کوٹھیاں والیا مربیاں والیا اے دولت تے ناز کرن والیا مسجداں نو بے آباد کرن والیا نمازاں نہ پڑھن والیا زکاتاں نہ دین والیا کاراں تے چڑھ کے اپنیاں ہستیاں نو بھلان والیا ایڈی ہستی دا چچا جے سر ٹکدا ہے تے پیر ننگے پیر ٹکدا ہے تے سر ننگے جبریل رب جلیل فرمایا جے حمزہ دے پیراں نو کہا ملیا ہے تے جائے دیاں تلیاں نو اپنے لیرے پراں دے نال مالش کر پتا تے لگے نا حمزہ دا مقام کی ہے عظمت کی ہے شان کی ہے میرے مصطفیٰ نے کفن دیتا او مزار حج تک میرے مصطفیٰ دے چچے دا سبحان اللہ العظیم سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا مزار خلائق دی زیارت گاہ بنیا ہویا جے فرمایا بے حقا میرے چاچے نو انج بے دردی نال قتل کرن والیا چاچے دیاں ہڈیاں اپنی جگہ اکھاں نکلنا اپنی جگہ اور نک کٹنا اپنی جگہ زبان کٹنا اپنی جگہ کسی دے گلے دا ہار بننا اپنی جگہ پر توحید والا عقیدہ اپنی جگہ سبحان اللہ مول پہ گیا من قال لا الہ الا اللہ دخل الجنہ حضور فرماندے نے جنے لا الہ الا اللہ کہہ چھڈیا اللہ تو سوا الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں مختار کوئی نہیں بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں سب او دے محتاج نے جنے عقیدہ بنا لیا حضور فرماندے داخل الجنہ اور جنت سے داخل ہو گیا حضرت نوح علیہ السلام اللہ دا دربار سے پوچھ دے نے ربا کوئی ایدا دی دولت دے سات زمین سات آسمان چاند سورج ستارے سارے ایک پاسے ہون اس دولت دا مقابلہ نہ کر سکن فرما کے نو پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حضرت نوح نے عرض کیتا ربا اے تے چھوٹی جی چیز دیتی ہے فرمایا نو تینوں پتہ نہیں مینوں اپنی کبریائی دی قسم ہے ساری کائنات ایک پاسے ہوے لا الہ الا اللہ دا پردہ ایک پاسے ہوے کائنات کم نظر آئے گی تے کلمہ سب تو اچھا نظر آئے گا اے ہے توحید اے ہے عقیدہ غلام آبادیاں فیصلہ آبادیاں عقیدہ درست ہے جنت ہی جنت جنت روک ہی نہیں سکتی مباحد نسیا جائے گا سچ بچ کے جائے گا بے عمل ہوئے گا تو شفاعت والا کہہ دے گا ربا رو جانے چاند عمل سی رہ گئے نے بیچارے تو پر تیری توحید سچا ہے اللہ فرمان کے جاؤ میرے محبوب دی شفاعت بھی تیرے واسطے توحید بھی نہیں جا شفاعت بھی نہیں جا تو ٹھہرے ذرا ملنگا وہ تیری کوئی لین لا دیتی جائے گی کون ہے تو بابا فرید شکر گن بابا فرمایا ٹھہر دے تو ذرا شرک دے وظیفے کرنے والیا تو ذرا ٹھہر یہ ٹھہر کے سارے ملنگ کوٹنے ووٹنے لئی کھلوتے ہوں گے ہاں
جلال چ ہوئے گا تخت تے بیٹھا ہوئے گا رب نفسی نفسی ہے سوال کرے گا لمن الملک اليوم غیر اللہ دے وظیفے پڑھن والیا لمن بولو سارے دسو لمن الملک اليوم تسی کہندے سی اسی مختار ایسی کرنیاں والے ایسی جو چاہیے کریے مینو تو کچھ سمجھ دے نہیں سو کونیاں مار کے لنگ دے سو کنگورے مار کے مینو تو کہندے سی کلا انہیں کام نہیں کر سکتا کچھ ڈپٹی بنا لے نال کچھ تھوڑے تھوڑے اور بھی رلا لے ہے ایداں دیاں گلاں کرن والے ہو اج مینو دسو لمن الملک اليوم تسی تے دا جواب سوچو سوچ دے پہن کون ہے تو عیسیٰ علیہ السلام حاضر ہو جا کب کبھی تاری ہو گئی حاضری بڑی مشکل فرمایا کھلو جا میری عدالت جی کھلو گئے انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ تو آکھیا سی لوگاں نو میری تے میری ماں دی پوجا کرنا تو بھی جواب دے تو کون میں تاہا یاسین ودوہا مزمل مدثر تشریف لے آؤ تساں آکھیا سی اپنی امت نو میرے قبر نو سجدہ کرنا تے ولیاں نو پوجنا تسی آکھیا سی ہن سارے اپنی اپنی جگہ جواب دیں گے لمن الملک اليوم گنگے بولن کے میں کہیں گے یا لیتنی کنت ترابا آئے اسی مٹی ہندے اج جواب دا وقت ہی نہ آندا ایک انہاں چ اس ویلے بھی چلاک بنے گا جنہیں اتنے بن دین وہ آکھے گا ربا ایک واری مڑ کے بھیج دے جے انہاں پیراں نو مار مار کے گدالے انہاں دے گٹے نہ پنیے سانو مرید نہ سمجھی رب کہن گے ہن گٹے پنن دا موقع گیا آیا زنجیراں بنو بے ایمانو ان اللہ لا یغفر ان یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء چل ہن جہنم ہن کوئی معافی نہیں تو دس عیسیٰ علیہ السلام کب کبھی جسم کمبدا ہوئے گا روایات کم دے کم دے آکھن گے سبحانک ما یکون لی ان اقول ما لیس لی بحق ربا جڑی گل دا تو مینوں حق ہی نہیں دتا میں لوگاں نوں کیویں کہہ سکدا سا ہے تے ہن اگے ایک گل بڑی پیاری کیتی ان کنتو ہوں جے میں آکھیا ہو تے مینوں کی ضرورت ہے میں کوئی اور گواہ لبدا پھراں میرا تو ہی گواہ ہے کر گل ہن میرے نال اللہ فرمان گے اچھا تو پاس محبوبہ تو دس کملی والیا بخاری شریف کڈ لئی سرکار فرماندے نے میں او جو ہی کہاں گا جیڑا جواب میرے برا عیسیٰ بن مریم نے دتا ہوئے گا میں بھی او جو کہاں گا ان کنتو قلتہ فقد علمت تعلم ما فی نفسی ولا عالم ما فی نفس کا میں بھی یہی جو کہاں گا انکا انت علام الغیوب تو غیب دیاں خبراں جانن والا میرا دوست تو آکھے گا اے پھر رپڑ چیتے دا پا کے بیٹھ گیا جے میں کی کراں میرے بس دی گل نہیں فرمایا بے حق ہے او باشیا بڑا افسوس ہے تیرے تے لیکن ہن تیرا عقیدہ جو سونے دا بن گیا ہے محمد چاہے بھی تے تینوں دور نہیں ہٹا سکتا ہن تیرا تعلق ہو دے نال ہو گیا جیڑا میں بھی بنتا تو بھی بنتا جیڑے اساں دونوں محتاج جیڑے اساں دونوں نے آزما دکھ اپنی جگہ صدمہ اپنی جگہ تڑپ اپنی جگہ اضطراب اپنی جگہ پریشانی اپنی جگہ پرواشی بس میرا نہیں میں نے پہلے ہی کہتا نہیں سلا کر میرا لمر شہر میں ان کچھ کر نہیں سکتا لیکن ایک کام تو ضرور کر کی کرا فرمایا غیبنی میں تو دور رہا کر
کیوں؟ فلا ارینکا، فرمایا میرے سامنے نہ آیا کر، مجھے چاچا یاد آئے گا، شہید یاد آئے گا، ایک کم تو کر سکتا ہے نا، جیڑے بس دی تیرے آ، میرے بس کی گل میں کردا، میرا بس ہے کہ میں تیرا ایمان قبول کرا، اور تیرا بس سجنا تو میرے سامنے نہ آئی، چاچے دی شکل یاد آ جائے گی، ذرا پرے رہا کر۔ حضرت باشی فرما دین میں حضور دی اسے ارشاد دے پیش نظر آندا تھا، منہ چھپا کے کان دے پیچھے بیٹھ جاندا تھا، وفات تک یہ سلسلہ جاری رہا، میں کدی سامنے نہیں آیا۔ آخر جنازہ دنیا چھوٹ گیا، تشریف لے گئے۔ ایک دن ابو بکر سے میں حضور تو سنیا کہ ایک بندے نے نبوت کا دعویٰ کر دیتا ہے، جیڑا انہوں قتل کرے گا میں محمد انہوں جنت دی خوشخبری دینا ہے۔ میں دل دے وچ اسی دن گل نوٹ کر لے، میں اسے تاک سے بیٹھا رہا، کدوں میں اس جھوٹے نبی نو جا کے قتل کرا۔ سرکار دنیا سے رخصت ہو گئے۔ ایک دن آیا کہ حضرت ابو بکر نے اعلان کیتا کہ مسلمہ کذاب نو ہے کوئی قتل کرنے والا، کہندا میں پوچھیا بھی نہیں، چپ کر کے اوہیو خنجر لے کے چلا گیا جڑے خنجر دے نال میں حمزہ نو شہید کیتا سی، گیا تے اپنے محبوب دے دشمن نو اس طرح میں ذلیل کر کے قتل کیتا۔ عرصہ تو آواز آیا، اوے حمزہ دیا قاتلا جا توحید دا کلمہ پڑھدا جا تے جنت دیاں پوڑیاں چڑھدا جا۔ بس آخر